ویسے نہ بڑے کچھ جاگر نہ تو چاہے سے کم اوسی حد دیتا ہو یا کم اوسی تانگی اوسی مران تو بعد چنگا عمال اوسی دنیا دے بڑے خانم سردار نہ مٹ گئے کچھ نہیں چاہ گئے کہیں بنا تے اللہ والا کیا پیا دے اور دنیا کیا اے مال جگیران لوگ بکانے کھا دے سنے موتے کفن دی چادر دے دے قبری بچ دفناوے سنان دنیا کیا اے مال جگیران لوگ بکانے کھاوے سنان موتے کفن دی چادر دے دے قبری بچ دفناوے سنان ہر ایک شہدی پچھ گچھ تھی سی کہیں دا حق تو مار نہیں موت دستا چکھنا پوسے تھی سجدہ انکار